نون لیگ تے ایم کیو ایم دے درمیان آئینی ترمیم دا معاہدہ طے پا گیا۔ مسلم لیگ نون تے ایم کیو ایم پاکستان دے درمیان آئین دے آرٹیکل 140 ترمیم تے اتفاق ہو گیا اے۔ مسلم لیگ نون دی جانب توں احسن اقبال نے معاہدے تے دستخط کیتے، جدکہ ایم کیو ایم پاکستان دی جانب توں مصطفیٰ کمال نے معاہدے تے دستخط کیتے۔ معاہدے دے مطابق آرٹیکل 140 دے تحت صوبہ نوں دتے جان آلے فنڈز اچ ضلعی حکومتاں نوں جان گے۔ مسلم لیگ نون توں معاہدے توں بعد ایم کیو ایم پاکستان نے سپیکر تے ڈپٹی سپیکر لئی ووٹ دین دا فیصلہ کیتا۔ قبل ازیں ایم کیو ایم پاکستان نے مسلم لیگ نون دے نال معاہدہ طے نہ پا جان تک ووٹنگ دے عمل دا حصہ نہ بنن دا فیصلہ کیتا سی۔ پشاور، علی امین گنڈا پور وزیر اعلیٰ خیبر پختونخوا منتخب۔ نو منتخب سپیکر خیبر پختونخوا اسمبلی دی زیر صدارت ہون آلے اجلاس اچ خیبر پختونخوا دے 22ویں قائد ایوان لئی ووٹنگ ہوئی۔ آزاد حیثیت اچ ڈیرہ اسماعیل خان توں الیکشن جیتن آلے علی امین گنڈا پور نوں سنی اتحاد کونسل دی حمایت حاصل سی، جدکہ ایہناں دے مد مقابل مسلم لیگ نون دے عباد اللہ خان سی، جنہاں نے پیپلز پارٹی تے پی ٹی I پارلیمنٹیرینز دی حمایت وی حاصل کیتی۔ سپیکر کے پی اسمبلی نے نتائج دا اعلان کردے ہوئے دسیا اے کہ علی امین گنڈا پور نے 90 ووٹ حاصل کیتے، جدکہ ایہناں دے مد مقابل امیدوار عباد اللہ نے 16 ووٹ حاصل کیتے۔ ایس طرح علی امین گنڈا پور 90 ووٹ لے کے وزیر اعلیٰ منتخب ہو گئے۔ سینیٹ دی چھ خالی نشستاں لئی پولنگ 14 مارچ نوں ہوئے گی۔ الیکشن کمیشن دی جانب توں جاری بیان دے مطابق سینیٹ دی چھ نشستاں تے پولنگ 14 مارچ نوں ہوئے گی۔ سینیٹ اچ اسلام آباد دی اک تے سندھ دی دو تے بلوچستان دی تن خالی نشستاں تے انتخابات دے شیڈیول دا اعلان کیتا گیا۔ الیکشن کمیشن نے سینیٹ دی خالی نشستاں تے ضمنی انتخابات لئی تن ریٹرننگ افسران تعینات کر دتے۔ وفاق دی نشست تے special secretary election commission R O ہون گے۔ بلوچستان تے سندھ دے نشستاں لئی متعلقہ صوبائی الیکشن کمشنرز آر او ہون گے۔ سینیٹ ارکان دے دیگر ایواناں دے رکن منتخب ہون تے چھ نشستاں خالی قرار دتیاں گئیاں سی۔ گزشتہ 6 روز پاکستان پیپلز پارٹی نے الیکشن کمیشن توں سینیٹ دی خالی نشستاں تے فوری انتخابات کروان دا مطالبہ کیتا سی۔ ڈپٹی کمشنر اسلام آباد توہین عدالت دے مرتکب قرار، فیصلہ انٹرا کورٹ اچ چیلنج۔ عدالت نے ڈپٹی کمشنر اسلام آباد نوں توہین عدالت توں 6 ماہ قید دی سزا سنائی، تاہم مختصر ہون دے باعث سزا 1 ماہ دے لئی معطل کر دتی گئی۔ اسلام آباد ہائی کورٹ نے 1 ماہ دے دوران اپیل دائر کرن تے فیصلے دی کاپی وزیر اعظم نوں بھجوان دی ہدایت کیتی۔ ڈپٹی کمشنر اسلام آباد نوں 1 لکھ روپے جرمانہ ادا کرن دا وی حکم دتا گیا۔ ایس پی فاروق بٹر نوں عدالت نے کیس توں ڈسچارج کر دتا۔ ڈپٹی کمشنر اسلام آباد عرفان نواز میمن نے توہین عدالت کیس the فیصلہ انٹرا کورٹ اچ چیلنج کردے ہوئے استدعا کیتی اے کہ عدالت سنگل رکنی بینچ دا فیصلہ کالعدم قرار دیوے تے ڈپٹی کمشنر اسلام آباد نوں بری کرے۔ ایس ایس پی آپریشنز ملک جمیل ظفر نے وی سنگل رکنی بینچ دے فیصلے دے خلاف اپیل دائر کر دتی۔ ڈی سی اسلام آباد دی توہین عدالت کیس اچ سزا دے خلاف انٹرا کورٹ اپیل تے بینچ تشکیل دے دتا گیا۔ اسلام آباد ہائی کورٹ دے چیف جسٹس عامر فاروق تے جسٹس طارق محمود جہانگیری سماعت کرن گے۔ ڈی سی اسلام آباد تے دیگر دی انٹرا کورٹ اپیلاں تے سماعت 4 مارچ نوں ہوئے گی۔